بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال، اور میں ہاں شمائلہ نیاز۔ کاٹے نہیں کٹتے دن یہ رات، کہہ نہیں پا رہے دل کی بات۔ ایہی صورتحال چلدی پئی ہے مشرق وسطیٰ دے وچ۔ آخر دلے دی گل کی ہے، ایہہ کوئی دسدا نہیں پیا، کیونکہ خطہ اک واری فیر جنگ دی لپیٹ دے وچ بری طرح لویٹیا لموٹیا گیا۔ کشیدگی مسلسل، ایہہ رکن دا ناں ہی نہیں لیندی پئی، ودھدی جا رہی ہے، ودھدی جا رہی ہے۔ امریکہ اور ایران اک واری فیر اک دوجے دے سامنے اکھاں چ اکھاں پا کے کھڑے ہو گئے نیں۔ جیہڑی ایہہ فضا ہیگی ہے، اوہدے وچ گونجدے پئے نیں لڑاکا طیارے۔ زمین دے اتے وی دھماکیاں دیاں آوازاں مسلسل آندیاں پئیاں نیں اور سمندر دے وچ وی جیہڑے شعلے نیں اگ دے، اوہ لگے ہوئے نیں۔ دونوں پاسے جیہڑی گولہ باری، لفظی گولہ باری ہے نا، ایہہ وی جاری ہے۔ سخت بیانات جیہڑے نیں اوہ جاری نیں، فوجی کارروائیاں وی جاری نیں۔ یعنی ہر لنگھدا ہویا لمحہ مطلب کوئی نواں ہی جیہڑا نا اوہ کوئی خدشہ پیدا کر دیندا ہے۔ امریکہ کہندا ہے کہ جی میں نہیں رکنا، مینوں روک کے وکھا، میں رکنے والا نہیں ہوں۔ ایران کہندا ہے، اچھا تیری ایسی دی تیسی، میں وی فیر جھکن والا نہیں ہیگا۔ یعنی دونوں پاسے لہجہ اک واری فیر سخت ہویا پیا۔ دونوں پاسے میزائل نیں، دونوں پاسے دھمکیاں نیں اور وچ پھسیا ہویا ہے، وچ وچالے بالکل خطہ۔ سوالات تاں بہت سارے ہے۔ سوال جیہڑا سب توں اہم ہے اوہ ایہہ ہے کہ کی ایہہ جنگ رکے گی؟ کی خطہ اک وڈی جنگ ول جاندا پیا ہے، یا فیر سفارت کاری جیہڑی ہے اوہ آخری لمحے دے وچ جیہڑا نا اوہ کوئی نہ کوئی راہ روہ کڈھ کڈھ لوے گی کہ جی میریکل ہو گیا، دیکھیں جی بندہ بچ گیا ہے آپ کا۔ امریکہ دے جیہڑے نا اوہ ایران دے اتے مسلسل تیجے روز وی ہولناک فضائی حملے مسلسل جاری نیں اور ایرانی حدود دے وچ دھماکیاں دیاں آوازاں رکن دا ناں نہیں لیندا پئیاں۔ بندر عباس جیہڑے نا، بوشہر، قشم، کیش اور ابو موسیٰ دے جیہڑے علاقے نیں، اوہناں دے وچ وی شدید دھماکیاں دیاں آوازاں آندیاں پئیاں نیں۔ امریکی سینٹکام نے اک بہت وڈا بیان جاری کیتا ہے۔ سینٹکام دا دعویٰ ہے کہ ایہناں حملیاں دے وچ ایران دے ساحلی دفاعی نظام نوں تباہ کر دتا گیا ہے اور ایران دی میزائل اور ڈرون تنصیبات نوں وی نشانہ بنایا گیا ہے۔ اس توں علاوہ ایران دے بحری اڈیاں دے اتے وی بمباری کیتی گئی ہے اور اس ویلے مشرق وسطیٰ دے وچ جیہڑا نا اوہ 50,000 توں زیادہ امریکی فوجی جیہڑے نیں اوہ ہائی الرٹ نیں۔ اوہ کسے وی وڈے معرکے واسطے پوری طرح تیار کھڑے نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران دے خلاف سخت، بلکہ مزید سخت جیہڑا نا اوہ فوجی کارروائیاں دا کھلم کھلا اعلان کیتا ہے۔ اوہنے آکھیا کہ جی میں اب کھلم کھلا جو ہے نا وہ بہت سخت کچھ کروں گا، باز آ جاؤ۔ ٹرمپ نے اج وی حملے جاری رکھن دا اعلان کیتا ہویا ہے اور دعویٰ ایہہ وی کیتا ہے کہ ایرانی فوج نوں تیزی نال اسیں تباہ کردے پئے ہاں۔ اس جنگ دے وچ ایران نوں اک عبرتناک شکست دا سامنا کرنا پئے گا۔ اور صرف ایتھے ہی گل ختم نہیں ہوندی، ایہہ ہی نہیں ہے، بلکہ صدر ٹرمپ نے ایران دے سب توں اہم پک ایکس ماؤنٹین جوہری مرکز نوں مٹی دا ڈھیر بناؤن دی دھمکی وی دتی ہے۔ ٹرمپ دا ایہہ کہنا ہے کہ ایران دے خلاف ایہہ فوجی ایکشن مزید 2 توں 3 ہفتے تک مسلسل چل سکدا ہے۔ اوہناں نے ایرانیاں نوں مخاطب کردے ہوئے آکھیا ہے کہ تیار رہو، کہ وہ تیار رہیں، کیونکہ وہ امریکی حملوں کو روکنے کی طاقت نہیں رکھتے۔ یعنی اوہناں دے وچ اینی طاقت، اینی پاور، اینا زور نہیں ہے کہ اوہ امریکی حملیاں نوں روک سکن۔ امریکی صدر نے الزام لایا ہے کہ ایران پچھلے 47 سال توں صرف مذاکرات، مذاکرات، مذاکرات ڈرامہ کردا ہے۔ ہن امریکی فوج ایران دے اتے تاریخ دا سب توں وڈا اور فیصلہ کن وار کرن جا رہی ہے۔ ٹرمپ دے مطابق ماضی دے وچ ایران دے نال اک معاہدہ کیتا گیا سی، مگر ایران نے ہمیشہ دی طرح ایہدی خلاف ورزی کیتی۔ اوہ کہندے نیں کہ جناب، ایران دے نال ہن تک 10 ساڈے معاہدے ہوئے نیں اور ایرانیاں نے ہر واری دھوکا دتا ہے۔ اس واسطے ہن اوہناں دے اتے ایسا وار کیتا جائے گا کہ اوہ کدی بھل نہیں پان گے۔ لیکن ایران، تہانوں پتہ ہے کہ اوہ وی ہمیشہ خاموش نہیں رہندا، اوہ ہمیشہ ہر گل دا جواب دیندا ہے۔ امریکی حملیاں دے جواب دے وچ ایران نے آپدے آپریشن نصر 2 دی دوسری لہر دا آغاز کر دتا ہے۔ ایران دے جوابی حملیاں نے خطے دے وچ اک واری فیر بھونچال کھڑا کر دتا ہے، ہلچل مچا دتی اور ایران نے بحرین دے وچ قائم امریکی بحریہ دے ففتھ فلیٹ ہیڈکوارٹر نوں نشانہ بنایا۔ اماراتی تیل بردار جہازاں اور اک امریکی بحری جہاز دے اتے وی میزائل ٹھوکے۔ ایرانی پاسداران انقلاب دا دعویٰ ہے کہ ایہناں دی جیہڑی بحری فورسز نیں، اوہ کروز میزائل اور ڈرونز دے ذریعے بحرین دے اہم بیس دے اتے انتہائی کامیاب حملے کردی پئی اے اور کیتے نیں۔ ایہناں حملیاں دے وچ امریکی فوج دے اسلحہ ڈپو، سیٹلائٹ کمیونیکیشن سینٹر اور اک اہم فوجی عمارت نوں شدید نقصان پہنچیا اے۔ پاسداران انقلاب دے مطابق ففتھ فلیٹ دے اتے حملے توں بعد ہن اوتھے موجود جیہڑا ایندھن سی، اوہدے ٹینکاں دے وچ ہولناک اگ لگ گئی اے۔ اس کارروائی دے وچ امریکہ دا جیہڑا پیٹریاٹ ریڈار سسٹم اے، ایئر کنٹرول ریڈار اور ارلی وارننگ ریڈار سسٹم اے، اوہ وی مکمل طور دے اتے ملیا میٹ، تباہ و برباد ہو گیا۔ ایرانی فورسز نے سمندری ڈرونز نوں کنٹرول کرن واسطے امریکی مرکز نوں وی ملبے دا ڈھیر بنا دتا اے۔ آبنائے ہرمز دے جنوبی حصے دے وچ دو اماراتی تیل بردار بحری ٹینکرز دے اتے وی حملہ ہویا اے۔ متحدہ عرب امارات دی وزارت دفاع نے تصدیق کیتی اے کہ اوہناں دے جہازاں نوں کروز میزائل دے نال نشانہ بنایا گیا اے۔ ایہہ واقعہ عمان دی سمندری حدود دے وچ پیش آیا اے، جتھے حملیاں دے نتیجے دے وچ عملے دا اک بھارتی شہری ہلاک اور اٹھ افراد زخمی ہوئے۔ گلاں ایتھے ختم نہیں ہوندیاں، ختم نہیں ہوئی گل، ایہہ جاری اے۔ ایرانی پاسداران انقلاب نے اک ہور وڈا دعویٰ کیتا اے۔ ایران دا کہنا اے کہ اوہناں نے اردن دے وچ قائم اس فضائی اڈے دے اتے بیلسٹک میزائلاں دی برسات کر دتی اے، جیہدے وچ امریکی فوجی جیہڑے ایران دے اتے حملے کرن دے وچ اوہناں نوں استعمال کردی پئی سی۔ ایران دا ایہہ کہنا اے کہ امریکہ نوں ایہدے جرائم دا حساب دینا پئے گا اور اس خطرناک صورتحال دے اتے عالمی طاقتاں وی میدان دے اتے آ گئیاں۔ عالمی طاقت کیہڑی آئی اے جناب؟ چین۔ چین نے آبنائے ہرمز دے حالات دے اتے گہری تشویش دا اظہار کیتا اے۔ چینی وزارت خارجہ دے ترجمان نے امریکہ اور ایران اور تمام جیہڑے فریقین ہیگے نیں، اوہناں دے کولوں اپیل کیتی اے کہ اوہ کشیدگی نوں مزید نہ ودھان، گریز کرن ایہدے توں۔ چین دا کہنا اے کہ تمام مسائل دا حل صرف اور صرف مذاکرات اور سفارت کاری ہی ممکن اے۔ چین نے خبردار وی کیتا اے کہ کوئی وی ایسا قدم چکیا گیا جو حالات نوں مزید خراب کر سکدا اے تے اوہ مزید خطے دے حالات نوں خراب کر دے گا، کیونکہ ایس وقت پورا خطہ جیہڑا نا، اوہدا امن جیہڑا اے، اوہ خطرے دے وچ اے۔ مشرق وسطیٰ دی اس سنگین صورتحال دے وچ اقوام متحدہ دی سلامتی کونسل دا اک ہنگامی اجلاس وی طلب کیتا گیا۔ اس اہم اجلاس دے وچ تمام ممالک نے خطے دی وگڑدی ہوئی صورتحال دے اتے سر جوڑے نیں۔ اجلاس دے دوران پاکستانی مندوب عثمان جدون نے وی پاکستان دا موقف واضح طور تے پیش کیتا اور اوہناں نے سعودی عرب دے اتے یمنی حوثیاں دے حملے دی سخت الفاظ دے وچ مذمت وی کیتی اے اور سعودی عرب دی جیہڑی سلامتی ہیگی اور خود مختاری جیہڑی ہیگی اے، اوہدے اتے پاکستان دی مکمل جیہڑی حمایت اے، اوہدا اعادہ وی کیتا اے۔ پاکستانی مندوب نے زور دتا اے کہ جنگ کسے وی مسئلے دا حل نہیں اے۔ اوہناں نے جنے وی فریقین ہیگے نیں، اوہناں دے کولوں تحمل دا مظاہرہ کرن دی اپیل کیتی اے اور آکھیا اے کہ اشتعال انگیزی نوں روک کے پرامن گل بات ہی جیہڑی نا، اوہ راستہ جیہڑا نا اختیار کرنا چاہیدا اور اوہ کیتا جاوے۔ دنیا جیہڑی اوہ امن چاہندی اے، مگر میدان دے وچ جنگ دے شعلے بھڑکدے پئے نیں۔ ایہہ گلاں تاں ہوندیاں پئیاں، لیکن اگاں مزید لگدیاں پئیاں۔ سوال اوتھے دا اوتھے ہی کھڑا اے کہ ایہہ جنگ رکے گی یا مزید پھیلے گی؟ کی دنیا اک ہور وڈی تباہی برداشت کرے گا؟ کی لگدا اے تہانوں؟ اگر ایہہ جنگ مزید لمی ہوندی اے تاں جیہڑی معیشت جیہدا بھٹھا پہلے بیٹھا ہویا اے، عالمی معیشت، اوہدا کی بنے گا؟ پیٹرول اور ڈیزل دیاں قیمتاں اوہ کتھے جان گیاں؟ کی عالمی برادری اس جنگ نوں روکن دے وچ واقعی کامیاب ہو سکے گی، یا فیر طاقت یا جیہڑا ایہہ غرور اے، ایہہ پوری دنیا نوں اپنی لپیٹ وچ لے کے ڈب جائے گا؟ اور کی جیہڑی ایہہ سفارتکاری چلدی پئی اے، ایہہ جتے گی یا میزائل آخری فیصلہ کرن گے؟ آؤن والے دن اس دا جواب دین گے۔ وقت بہت تیزی نال، جس طرح ریت ہتھوں نکلدی اے نا، اس طرح وقت ہتھوں نکلدا پیا اور دنیا جیہڑی اے اوہ نتیجہ کوئی مثبت تاں نظر نہیں آ رہیا۔ ایداں لگدا جیویں حالات مزید خطرناک ہون گے۔ ویسے آسے پاسے دے حالات وی بڑے خطرناک جیہے ہوئے پئے آ۔ بہرحال تسی پریشان نہیں ہونا، آپاں لینے آں اک بریک، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں پہلے حصے نوں ذرا مزید اگے لے کے چلاں گے، اور ایہی ہے کہ کی دنیا جیہڑی ہے اوہ اک بہت وڈی تباہی ول جاندی پئی ہے، یا ایہہ کہ ڈونلڈ ٹرمپ جیہڑا نا اوہ دنیا دے نال کوئی بہت وڈا جوا کھیڈدا پیا ہے، کوئی سٹے بازی چلدی پئی ہے۔ اگر امریکی صدر جیہڑے نیں اوہ روزانہ کوئی نواں بیان، کوئی نویں مہم جوئی نہ کرن، تاں اوہنوں ڈونلڈ ٹرمپ ویسے کہنا کسے نے نہیں ہیگا، کیونکہ ڈونلڈ ٹرمپ تاں اپنے متضاد بیانات دے کر کے ہی تاں ڈونلڈ ٹرمپ بندا ہے۔ اوہناں نے آبنائے ہرمز دے اتے قبضے دا باضابطہ طور تے اعلان کرتا ہے اور اس اعلان نے پوری دنیا نوں پریشان کرتا ہے کہ بھئی ایہہ مندے آں کہ بھئی گلاں چ ایدھر اودھر نکل نکل جاندا اے، لیکن اج تے ایہنے اخیری کر دتی اے۔ دنیا بھر دے وچ اک خوفناک تھرتھلی جیہی مچی پئی اے، اک ہلچل مچی پئی اے اور خام تیل دیاں قیمتاں اوہ سمجھ لو اوہ آسمان تے پہنچ گئیاں، نظر ای نہیں آندیاں پئیاں۔ ہر پاسے صرف اور صرف غیر یقینی دی صورتحال اے۔ امریکی صدر نے خود نوں کی آکھیا؟ اوہنے آکھیا کہ جی آبنائے ہرمز دا محافظ، ایہدا سکہ میں آں۔ امریکی صدر نے آپدے آپ نوں آبنائے ہرمز دا محافظ قرار دے دتا اے اور اوہناں نے اک واری فیر ایران دی بحری ناکہ بندی دا اعلان وی کر دتا اے اور آکھیا اے کہ ایہہ ناکہ بندی کسے وی بمباری توں زیادہ مؤثر ثابت ہوئے گی۔ اور صرف ایہہ ای نہیں بلکہ باقی دنیا دے جیہڑے تمام کارگو جہاز نیں، اوہناں توں 20% جیہڑی فیس لین دا جیہڑا فیصلہ کر لیا۔ اور اوہناں نے ایہہ وی دعویٰ کیتا اے کہ اس خطے دا جیہڑا نا اوہ گارڈین اینجل جیہڑا اے، حفاظت دا جیہڑا فرشتہ اے، میں اوہ بنن لگا واں۔ ایہہ بیان دتا اوہنے۔ ٹرمپ دا صاف صاف کہنا اے کہ دنیا دے دیگر ممالک اوہ بہت امیر نیں، اس واسطے اوہ امریکہ توں جیہڑا اوہ مفت تحفظ دی امید بالکل نہ رکھن۔ خلیج فارس توں لنگھن والے ہر کارگو جہاز نوں ہن امریکہ نوں 20% سیکیورٹی ٹیکس دینا پئے گا۔ کہ میں تاں سمجھدی آں کہ ایہہ دنیا دی تاریخ دا سب توں وڈا بھتہ اے، جیہنوں ایہہ کہندا پیا نا کہ سیکیورٹی ٹیکس، ایہہ بھتہ اے، بھتہ۔ دوجے پاسے ایران نے وی جیہڑا نا اوہ اس امریکی بدمعاشی دے اتے اوہنے آکھیا، آ جا تینوں میں دسدا پتہ، انتہائی سخت اور تیز ردعمل دتا اے۔ ایران دی فوجی کمان نے واضح کیتا اے کہ اوہ امریکہ نوں اس اہم ترین گزرگاہ دے وچ مداخلت دی اجازت کسے صورت نہیں دے گا۔ گارڈین اینجل بننا تاں بڑے دور دی گل اے، توں ایتھے آ تاں سہی۔ ایران نے آپدے پڑوسیاں نوں وی کھلی وارننگ جاری کر دتی اے۔ تہران نے آکھیا کہ جو وی پڑوسی ملک جیہڑا ہیگا اے، اوہ واشنگٹن دی مدد کرے گا، اوہ ایرانی جوابی حملیاں دا سب توں پہلے نشانہ بنے گا۔ ایران دے پاسداران انقلاب نے امریکہ دے اتے تیل دی عالمی سپلائی نوں خطرے دے وچ پاؤن دا اک سنگین الزام وی لایا۔ ایرانی ترجمان دا ایہہ کہنا اے کہ تہران آبنائے ہرمز دے اتے آپدی خودمختاری دا ہر قیمت دے اتے دفاع کرنا جاندا اور کرے گا۔ ہن آبنائے ہرمز مکمل طور دے اتے شٹر ڈگ پیا اوہدا، بند رہوے گی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے وی دو ٹوک جواب دتا اے۔ عراقچی صاحب نے آکھیا اے کہ ہمیشہ توں ہرمز دا اصل محافظ صرف اور صرف ایران رہیا۔ اور اوہناں نے نال نال جیہڑا نا کہندے سارکیسٹک جیہا ہو کے، طنزیہ جیہا ہو کے ایہہ وی گل کیتی اے کہ ٹرمپ دی اس گل توں متفق ہیگے آں کہ ہرمز توں لنگھن دا معاوضہ ملنا چاہیدا اے، لیکن امریکی صدر دا منگیا ہویا 20% ٹیکس ایہہ بہت زیادہ اے۔ ایران خود ایتھے منصفانہ ٹیکس وصول کرے گا۔ ایران دی اعلیٰ جیہڑی فوجی کمان نے، اوہنے امریکی مداخلت دا منہ توڑ جواب دین دا حتمی اعلان وی کر دتا اے۔ اودھر دوجے پاسے یمن دے حوثی جیہڑے لیڈر نیں انصار اللہ نے وی میدان جنگ دے وچ جیہڑا نا اوہ کد پئے نیں اور آ گئے نیں وچ، اور اوہناں نے باب المندب نوں جیہڑا نا مکمل طور دے اتے بند کرن دی دھمکی دے دتی اے۔ ہن صرف آبنائے ہرمز ای نہیں بلکہ باب المندب وی جیہڑا نا اوہ بارود دے ڈھیر دے وچ آ گیا۔ ایران دی اعلیٰ قیادت ہن پچھانہہ نوں جان نوں تیار ای نہیں ہیگی۔ اوہنوں آکھیا نا کہ ذرا تھوڑا سا پیچھے ہو جائیں آپ، ایک قدم ہی پیچھے چلی جائیں، چلیں 1 انچ ہی چلی جائیں۔ اوہ کہندی، سوری، میں ادھر سے ٹس سے مس نہیں ہوں گی۔ اوہ کسے وی قیمت دے اتے پچھے جان نوں تیار نہیں ہیگے۔ ایرانی سپریم لیڈر دے سینئر مشیر جیہڑے ہیگے نیں، اوہ محمد مخبر جیہڑے نیں، اوہناں نے واضح کیتا اے کہ تہران ہرمز دا جیہڑا آپدا کنٹرول اے، اوہ کسے وی صورت نہیں چھڈے گا۔ اوہناں نے آبنائے ہرمز نوں کہیا کہ جی ایتھے ایٹم بم قرار دے دتا اوہناں نے۔ اوہناں نے آکھیا کہ جی ہرمز the control اک ایسی طاقت اے جیہدے نال پوری دنیا جیہڑی معیشت اے نا، اوہدا سنگ دبایا جا سکدا اے، اوہدا گلا دبایا جا سکدا اے۔ جنگ دے دوران ملن والے اس سنہری فائدے نوں کسے وی قیمت ضائع نہیں کراں گے۔ اس نازک موڑ دے اتے اقوام متحدہ نے وی ٹرمپ دے 20% معاوضے دے اعلان دی سخت مخالفت کر دتی اے۔ اقوام متحدہ دی جیہڑی شپنگ ایجنسی اے، اوہدا ایہہ کہنا اے کہ بین الاقوامی جہاز رانی دے راستیاں دے اتے زبردستی فیس لان دی کوئی قانونی اور اخلاقی جیہڑی بنیاد ہیگی اے، اوہ ہیگی ای نہیں۔ تمام بحری راستے آزاد اور بغیر کسے رکاوٹ توں رہنے چاہیدے آ۔ چین نے وی جیہڑا نا اوہ اس مہم جوئی دے اتے گہری تشویش ظاہر کیتی اے۔ ہن چین دا کی کہنا؟ چین دا ایہہ کہنا اے کہ آبنائے ہرمز دے وچ محفوظ بحری ترسیل سب دے مشترکہ مفاد وچ ہیگی اے۔ اس سنگین تنازعے نوں سفارتی کوششاں دے نال اور پرامن مذاکرات دے نال ہی حل ہونا چاہیدا اے۔ اودھر دوجے پاسے حیرت انگیز طور دے اتے بہت کجھ ہوندا پیا۔ خطے دے جیہڑے ہور دوجے ممالک نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہہ آبنائے ہرمز دا جیہڑا رولا جیہا بن گیا اے، ایہہ بڑا خطرناک اے، ایہدا کوئی مستقل جیہڑا حل اے نا، اوہ کڈھنا چاہیدا اے۔ اج اگر معاملہ سدھا پدھرا ہو وی جاندا اے، ہو سکدا اے کل نوں، کجھ سال بعد، 2 سال بعد، 3 سال بعد یا 4 سال بعد فیر دوبارہ ایہہ مسئلہ کھڑا ہو جاوے۔ تاں خطے دے دیگر ممالک نے وی ایہدا متبادل دوجا راستہ جیہڑا نا اوہ لبھنا شروع کر دتا اے۔ ہن برطانوی میڈیا ایہہ دس رہیا ویسے کہ اوہدے مطابق دبئی نے آبنائے ہرمز دے خطرے توں جیہڑا ایہہ خطرے دا جیہڑا ہیگا نا، ایہہ ہمیشہ جیہڑا منڈلاندا رہندا سر تے، ایہدے توں بچن واسطے اک نویں بندرگاہ بناؤن دا اک فیصلہ کیتا اے۔ دبئی دی لاجسٹک کمپنی ڈی پی ورلڈ فجیرہ دے وچ اک کثیر المقاصد پورٹ جیہڑا نا اوہ بنن لگی اے۔ اس منصوبے دا مقصد کی اے؟ اس منصوبے دا مقصد ہیگا اے جبل علی بندرگاہ دے اتے جیہڑا انحصار اے اوہ گھٹ ہووے اور آبنائے ہرمز نوں بائی پاس کیتا جاوے۔ ہن تمام جیہڑے وی کنٹینرز نیں اوہ براہ راست خلیج عمان دے ذریعے دنیا نوں منتقل کیتے جان گے۔ امریکہ اور ایران دی اس لڑائی دی وجہ توں آبنائے ہرمز توں لنگھن والے جیہڑے جہازاں دی تعداد اے اوہ پچھلے 5 ہفتیاں دی کم ترین سطح دے اتے آ گئے۔ عالمی توانائی دیاں منڈیاں، اوہناں دے وچ مسلسل اک زلزلہ رہندا اے۔ عالمی مارکیٹ دے وچ خام تیل دیاں قیمتاں اک مہینے دے اندر اندر جیہڑا نا اوہ آسمان دے اتے اڈاری لا گئیاں نیں۔ خام تیل دی قیمت دے وچ 9% توں وی زیادہ اضافہ جیہڑا نا اوہ ریکارڈ کیتا گیا۔ برنٹ خام تیل دی قیمت جیہڑی اے 9.6% توں ودھ کے 83.30 ڈالر فی بیرل ہو چکی اے۔ WTI وی جیہڑا نا اوہدے اتے 9.4% اضافے دے نال 78.68 ڈالر فی بیرل تک پہنچ گئی اے۔ اور ماہرین دا ایہہ کہنا اے کہ جی اگر ایہہ ایسے طرح مکی دھپا ہوندے رہے، اگر ایہہ لڑائی برقرار رہی، تاں خام تیل دی قیمت تاں بہت چھیتی چھیتی، کی ناں لیندے نیں، 100 ڈالر فی بیرل دی حد نوں وی پار کر جائے گی۔ اوہ تاں فیر ہتھ نہیں آؤن والی۔ ہن کی کر سکدے آں بھئی؟ ایہہ صورتحال پاکستان جیسے غریب اور مقروض ممالک واسطے کسے قیامت توں گھٹ نہیں ہیگی۔ ساڈے تاں ایتھے پہلے ہی جیہڑی مہنگائی اے اوہ گھٹن دا ناں نہیں لیندی پئی۔ پہلے ہی ساڈے تے جیہڑا نا اوہ سر دے اتے واولولا جیہڑا ہیگا اے طوفان دا، اوہ سارا کجھ ہی وچ لے کے تے گم شم ہویا پیا۔ اور اگر ایہہ تیل دیاں قیمتاں 100 ڈالر تک پہنچ گئیاں تاں پاکستان دے وچ پٹرول دیاں قیمتاں دگنیاں ہو جان گیاں۔ لیکن کوئی گل نہیں، پاکستانی جیہڑے ہیگے نیں نا، اوہناں دا جگرا بڑا ہیگا۔ اوہ کہندے، "کوئی بات نہیں، اگر کر دیا ہے تو ہم بھروائیں گے پٹرول، اس میں کیا ہے؟" بھئی، پٹرول ہے ہی اب مہنگا مل رہا ہے تو کیا کریں؟ جانا نہیں، آفس نہیں جانا، ڈلوائیں گے پٹرول۔ بہرحال، ایہہ بمب تاں ڈگے گا اوہناں دے اتے، لیکن کوئی نہیں، اوہ جھل لین گے آپدے اتے، اوہناں نے بتھیرے اپنے پنڈے تے پھٹ کھادے ہوئے آ۔ ایہہ قیمتاں مزید دگنیاں ہو جان گیاں اور ٹرانسپورٹ جیہڑی اے اوہ مفلوج ہوئے گی، کارخانے بند ہون گے جی۔ لیکن جیہڑا غریب طبقہ نا، جیہڑا سفید پوش طبقہ اے، اوہ فاقے کرے گا۔ کی ٹرمپ دی اس جیہڑا ایہہ جنگی جنون ہیگا اے، ایہدی سزا جیہڑی اے اوہ اسیں بھگتنی اے؟ کی ایہدی سزا عام شہری نے بھگتنی اے؟ تاں سوال صرف ایہہ نہیں ہیگا کہ امریکہ اور ایران دے درمیان کیہڑا کامیاب ہوئے گا۔ ایہہ ایوارڈ یا جیہڑی ٹرافی ملنی اے، اس جنگ توں بعد دوبارہ اک سٹیج سجے گا، جیہدے وچ جیہنے ثالثی کیتی اے، اوہدے واسطے اک الگ جیہڑا نا اوہ ایوارڈ، تمغہ ہوئے گا، اور ایہناں لگیاں ہوئیاں جنگاں دا جیہنے جنگ جتی، اوہدے واسطے وڈی ساری ٹرافی ہوئے گی۔ اوہی صورتحال لگدی پئی اے۔ کدی رک جاندی اے جنگ، کدی لگ جاندی اے۔ ایہدے وچ فاتح کیہنے بننا اے، ایہدے وچ کامیاب کون ہوئے گا؟ اصل سوال تاں ایہہ وی اے کہ اگر ایہہ کشیدگی ودھی تاں دنیا دی جیہڑی معیشت اے، اوہنوں سنبھالے گا کون؟ اوہدے سر تے ہتھ کون رکھے گا؟ کی طاقت دا مظاہرہ ایہہ امن قائم کر سکدا اے؟ یا فیر طاقت دا مقابلہ اک نویں بحران نوں جنم دے گا؟ آبنائے ہرمز اج صرف اور صرف اک سمندری راہ نہیں ہیگا، ایہہ عالمی سیاست، توانائی اور امن دا امتحان وی بن چکیا اے۔ دنیا دیاں نظراں فکس ہوئیاں پئیاں نیں اس خطے دے اتے، فوکس we seat اے بالکل، ٹھیک اے، کیونکہ ایتھے ہون والا جیہڑا فیصلہ نا، اوہ صرف خلیج دا فیصلہ نہیں ہوندا، بلکہ پوری دنیا دے مستقبل دا جیہڑا فیصلہ ہوندا اے۔ کی سمندر دے اتے قبضہ ایہہ امن لے کے آئے گا یا کوئی نویں جنگ دا اک نواں بوہا کھلدا ہیگا؟ دنیا دیکھدی پئی اے اور اپنے ساہ روک کے بیٹھی اے کہ بھئی اگلے گھنٹے چ کیہڑی خبر آؤنی اے۔ بہرحال، لیکن تسیں ساہ نہ روکو، آپاں بریک لینے، تسیں ساہ لو، بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور اک آغاز دے اتے نا میں جیہڑا اس سیگمنٹ دے وچ انڈیا نوں ایہہ چیز کہنی ہے کہ بھئی تسی ایہنوں کوئی چیز جیہڑی سمجھا کے ایہنوں گھرے کیوں نہیں بہاندے ہیگے؟ ایہنوں باہر تسی کی لین بھیجدے آ؟ ایہہ تاں گھر دے وچ کوئی گل کرن جوگا نہیں ہیگا تے تسی ایہنوں پردھان منتری بنا کے تے باہر دے ملکاں چ بھیج دیندے آ۔ او ایداں نہ کریا کرو، اگے ہی تہاڈی بڑی کوئی بے عزتی اور ذلالت ہو چکی ہوئی ہے، اوہ تہاڈے پلے گل نہیں پیندی ہیگی۔ کیوں کڈھدے ایہنوں ملکوں باہر؟ ایہہ جیہڑا مودی ہے نا، ایہنوں انڈین حدود دے وچوں باہر نہ جان دیا کرو۔ آئے روز پاکستان دے بارے چ تاں تہاڈیاں سکریناں دے اتے وڈے وڈے بیانات چلدے پئے ہوندے آ، ہیش ٹیگ جیہڑا گودی میڈیا لگیا ہوندا اے، اک سکرپٹ نوں پرامپٹر دے اتے لا کے تے 3، 2، 1، کیو۔ پاکستان میں یہ ہو گیا، پاکستان میں وہ ہو گیا۔ پاکستان دی عزت توں مسئلہ ہیگا، ہور کوئی مسئلہ نہیں ہیگا۔ فیر کہندے آ کہ جی اسی اپنے توں نا بنا کے گل کر رہے آں۔ اپنے توں بنا کے گل نہیں کردے۔ ہن غصے دی وجہ کی ہے؟ مودی جیہڑا ہے، اک واری فیر عالمی سطح دے اتے آپدا مذاق آپ ہی بنا کے آ گیا۔ اک تاں ویسے ہی ایہدے تن دے اتے کوئی کپڑا نہیں ہیگا بھئی ایہہ اک جگہ نوں ڈھکدا تے دوجا حصہ ایہدا بے نقاب ہویا ہوندا ہے، دوجے نوں ہتھ رکھدا ہے تے کوئی ہور حصہ بے نقاب ہویا ہوندا ہے۔ بھئی اپنے کم از کم تن دے اتے لیڑے تاں پہلے پا لو نا، پہلے اپنی عزت جیہڑی تار تار ہوئی ہوئی ہے، اوہنوں تاں پہلے سنبھال لو۔ مودی دے غیر ملکی دورے بھارت واسطے ہمیشہ دی طرح ذلت دا نشانہ بندے جا رہے۔ اور جدوں وی بیرون ملک جاندا نا خاص کر کے، تے انڈین عوام سمجھدی ہے کہ بھئی ہمارا پرائم منسٹر باہر گیا ہے، اب تو وارے نیارے ہو جائیں گے، کامیابی کی جو ہے نا وہ خبریں آئیں گی، لیکن کھیہ، مٹی، سواہ، دھدل کٹھی کر کے لے آندا ہے اور آ کے آپدی عوام دے اتے پا دیندا ہے۔ ہیں؟ ایہہ شرمندگی لے کے آندا ہے، ایہہ ہاسا مذاق لے کے آندا ہے۔ عالمی میڈیا نے مودی دے نیوزی لینڈ اور آسٹریلیا دے دوراں دا جیہڑا کچا چٹا ہیگا سی نا، اوہ سارا کڈھ کے باہر رکھ تا ہے۔ بین الاقوامی پریس دے مطابق، اور میری گل نہیں ہے ایہہ، شمائلہ نیاز نہیں گل کر رہی، ٹھیک ہے نا، ایہہ بین الاقوامی پریس گل کردی پئی ہے۔ اوہنے دسیا ہے کہ مودی دے ایہہ دورے سفارتی محاذ دے اتے مکمل طور دے اتے مفلوج نیں۔ ایہناں دے وچ دل، گردہ، پھپھڑا ہے ہی کوئی نہیں، ایویں ڈھانچہ جیہا لئی پھردا ہے ایہہ کہ میں کامیاب ہو گیا ہوں۔ جیہڑا ایہہ سفارتی محاذ دا جیہڑا راگ الاپدا ہے نا، ایہدے وچ کچھ وی نہیں، کھوکھلا ہے، بس کلیاں آندراں ہی پئیاں نیں وچ ایہدے۔ مکمل طور تے سفارتی محاذ دے اتے مودی دے ایہہ دورے ناکام نیں۔ ایہہ دورے محض اندرون اور بیرون ملک جیہڑا نا، اوہ مودی دی جیہڑی ذاتی تشہیر ہے نا، اوہدا اک چیپ جیہا ذریعہ بن چکے آ۔ کی مودی دا جیہڑا عالمی سطح دے اتے وقار سی، اوہ ختم ہو گیا؟ نہیں، تہاڈے کول پچھدی پئی میں، ختم ہو گیا؟ کی اوہ دنیا دے سامنے واقعی بے نقاب ہو چکیا ہے؟ سب توں وڈا تماشا تاں ہن ایہہ ہے کہ مودی آزاد میڈیا اور اوہناں دے جیہڑے چبھدے ہوئے تکھے تکھے کنڈے لگے ہوئے جیہڑے سوال نیں نا، اوہناں توں بھجدا ہویا نظر آندا ہے۔ مودی دے کولے کیمرے دے کولے آ کے تصویراں بناؤن دا وقت تاں ہوندا ہے، لیکن جدوں صحافی سوال پچھدا ہے تاں اوہدا جگرا ہی کوئی نہیں ہیگا، اوہدی جرأت ہی نہیں ہیگی۔ عالمی جریدے الجزیرہ نے اس شرمناک حقیقت دے اتے وی جیہڑا نا اوہ پردہ جیہڑا پایا ہویا سی، اوہ چک دتا ہے۔ الجزیرہ دی رپورٹ دے مطابق نیوزی لینڈ دے اک صحافی نے سرکاری دورے دے دوران مودی دے منہ دے اتے جیہڑا اوہ سوال کر دتا، مطلب کہ اوہ سوال گھٹ سی، چپیڑ زیادہ سی، ٹھیک ہے، جیہڑی کہ اس صحافی نے مودی دے منہ دے اتے ماری۔ صحافی نے پچھیا کہ مودی آخر میڈیا دا سامنا کرن توں کیوں کتراندا ہے؟ ایہہ کوئی پہلا واقعہ تاں نہیں ہے۔ پچھلے 2 ماہ توں جیہڑا نا اوہ گھٹ ہی عرصہ ہویا کہ مسلسل اک تیسرا موقع ہے کہ جدوں مودی نوں جیہڑا نا غیر ملکی میڈیا دے تکھے تکھے سوالاں دا سامنا کرنا پیندا ہے تے اوتھوں کوئی پتلی جیہی گلی ویکھدا ہے تے اوتھوں دی دڑکی لا جاندا ہے۔ بھارت دا سربراہ، جیہڑا ایہہ بھارت دا سربراہ بندا ہے، ایہہ جیہڑی پوچھ جیہی ہیگی ہے، ایہہ اپنی لویٹ لووٹ کے بھجدا کیوں ہے فیر؟ نیوزی لینڈ دے اس شرمناک دورے توں پہلے آسٹریلیا دا وی جیہڑا تماشا نا پوری دنیا نے دیکھیا۔ آسٹریلیا دے وچ وی مودی نے اوتھے دے مقامی میڈیا دے سوالات جیہڑے نا اوہناں توں منہ چھپایا۔ اس توں پہلے جدوں مودی، تہانوں پتہ ہی ہے کہ جدوں ناروے گیا سی تاں اوتھے وی ایہنوں منہ ہی لکاؤنا پیا سی۔ ناروے دی جیہڑی صحافی ہے، اوہنے جدوں مودی توں براہ راست اک چبھدا ہویا سوال پچھیا تے مودی نے دوا دوا آپدا رومال کڈھیا تے اپنا منہ جیہا پونجھن لگ پیا، متھے دے اتے پسینہ ٹپک ٹپک کے آوے۔ اچھا، اوہ سوال پہلی واری عالمی سطح دے اتے توجہ دا مرکز بنیا سی اور اس واقعے نے دنیا نوں ایہہ چیز دکھائی ہے کہ مودی دے کولے جیہڑا سچ دا سامنا ہے نا، اوہ کرن دی تاں ہمت ہے ہی نہیں۔ سال 2026 دے عالمی پریس فریڈم انڈیکس دے وچ وی بھارت دی حالت انتہائی تشویشناک ہے۔ دنیا دے 180 ملکاں دے وچ بھارت ہن بالکل ہی ڈگ کے نا 157ویں نمبر تے جا چکیا اے۔ ایہہ ہے اوہ نام نہاد دنیا دی سب توں وڈی جمہوریت، جتھے صحافت دا جیہڑا سنگ ہے نا، اوہ اک ہتھ نال نہیں، دونوں ہتھاں دے نال گھٹیا جا رہیا۔ بھارتی صحافی نے اس بھیانک صورتحال دی گواہی وی دتی ہے۔ اوہناں دا ایہہ کہنا ہے کہ پچھلے 11 سالاں دے دوران بھارت دے وچ صحافت دا جنازہ جیہڑا نا، اوہ بری طرح کڈھیا گیا، کڈھ کے تے اوہنوں دفنا دتا ہے۔ اوتھے ہن صرف اور صرف گودی میڈیا دا راج ہے۔ صرف گودی میڈیا دا اک گھناؤنا نظام چلدا پیا۔ گودی میڈیا یعنی اوہ میڈیا جیہڑا کہ گودی دی جھولی چ بیٹھا ہویا ہے اور وکیا ہویا ہے، پیسے کھاندا ہے۔ دن رات مودی دیاں جھوٹیاں جھوٹیاں تعریفاں کردا رہندا ہے۔ لیکن ہن مودی دا ایہہ پالتو ہیش ٹیگ گودی میڈیا جیہڑا نظام ہے نا، ایہہ عالمی سطح دے اتے شدید تنقید دی زد وچ آ چکیا ہے۔ غیر ملکی صحافی جیہڑے نیں، اوہ مودی دے اس پالتو میڈیا نوں تسلیم کرن توں صاف صاف انکار کردے پئے۔ بھارتی اپوزیشن جیہڑے رہنما نیں، اوہ وی مودی دے اتے ٹٹ پئے نیں۔ اپوزیشن دا ایہہ کہنا ہے کہ مودی دا عالمی اور مقامی میڈیا توں جیہڑا نا اوہ سوالاں توں مسلسل بار بار بھج جانا، بھئی بندہ تھوڑا بہت، توں چل توں کوئی لین نوں گھما گھمو کوئی جواب دے دے۔ نہیں، اوہ کھڑا ہی نہیں ہوندا، جواب ہی نہیں دیندا اوہ۔ مسلسل فرار ہونا ایہہ ثابت کردا ہے کہ اوہناں دی حکومت دے وچ جواب دین دی ہمت ہی نہیں ہیگی۔ اوہ عوام اور دنیا نوں جواب دین توں ڈردے ہے۔ اوہناں نوں پتہ ہے کہ بھئی اسیں جیہڑا وی جواب دینا ہے، دنیا تاں پہلے توں جاندی ہے کہ بھئی میں جھوٹ بولدا واں۔ کیونکہ اوہناں دے جیہڑا نا اوہ جیہڑا سمجھ لو کہ اک تاں ہوندا نا دامن دے اتے داغ لگیا ہوندا ہے، ایہہ سارا دامن ہی داغدار ہویا پیا۔ اچھا، اک ہور بھارتی صحافی غزالہ وہاب نے، اوہناں نے مودی دا پردہ چاک کیتا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ بھارت دے وچ ہن جمہوریت دا صرف اور صرف اک کھوکھلا ڈھونگ جیہڑا نا اوہ رچایا جا رہیا ہے۔ جمہوریت دی آڑ دے وچ میڈیا دی جیہڑی آزادی ہے، اوہنوں دبایا جا رہیا ہے۔ اوتھے اقلیتاں دے جیہڑے بنیادی حقوق نیں، اوہناں نوں پامال کیتا جا رہیا ہے۔ مسلماناں اور دیگر اقلیتاں دے اتے ظلم جیہڑے نیں اوہ ڈھائے جا رہے نیں۔ اور جدوں مودی باہر جاندا ہے تاں دنیا اوہدے کولوں ایہناں سوالاں دا جواب پچھدی ہے کہ بھئی ایہہ تیرے ملک دے وچ کی چلدا پیا۔ اس واسطے مودی جیہڑا ہے اوہ انٹرنیشنل میڈیا دا سامنا کرن دی بجائے اوہ اپنی گل بات کردا ہے، اوتھے چار پنج تصویراں جیہیاں بناندا اپنیاں اور کوئی چار پنج پوز جیہے اپنے دیندا چنگے جیہے، تاکہ اوہ پوز جیہڑے نیں اوہ جان گے فیر انڈین میڈیا دے کولے، اور انڈین میڈیا جیہڑا ہے نا اوہناں دو تن تصویراں نوں لے کے تے اوہ فیر اوہدے واسطے تعریفاں دے پل بندھے گی کہ ہم نے باہر جا کے یہ کر لیا۔ تے جدوں اوتھے دی جیہڑی پریس ہیگی ہے، اوہ جدوں اپنے مائیک، لائٹ، کیمرا، ایکشن لے کے اگے جاندی ہے، تاں فیر مودی اپنا راہ بدل لیندا ہے، آپدیاں اکھاں رکھ لیندا ہے متھے دے اتے۔ کی ایہہ اک بہادر لیڈر دی نشانی ہے یا اک بزدل حکمران دی؟ مودی صرف آپدے ملک دے اندر جیہڑا نا اوہ پریس کانفرنس توں نہیں بھجدا، بلکہ اوہ دنیا بھر دے صحافیاں توں خوفزدہ ہے۔ مودی نے آپدے پالتو میڈیا دے ذریعے بھارت دی عوام نوں گمراہ کر کے رکھیا ہویا ہے، صرف اور صرف آپدی جھوٹی کامیابی دا ڈھنڈورا۔ اج تک ایہہ آپریشن سندور دے اتے ڈھنڈورا پٹدے، اج وی۔ یقین کرو، اج وی ایہہ اگر تسیں ایہناں the Indian channel لا کے دیکھو نا، تے انڈین چینل دے اتے وڈی سکرین دے اتے جیہڑا نا اپنا گرین سکرین دے اتے ایہہ اے آئی دے جہاز بنا کے اج وی اپنی عوام نوں ایہی دکھان گے کہ اوہ جیہڑے اے آئی دے جیہڑے جہاز اڈدے پئے آ کہ ہماری سینا جو ہے وہ پاکستان کے اندر گھس چکی ہے اور لاہور کے اوپر انڈیا کا جھنڈا لگا دیا ہے۔ اچھا جی، ایہہ لا دین گے، لیکن سچائی توں ایہدا دور دور تک کوئی لینا دینا نہیں ہے۔ جدوں مودی جیہڑا ہے اوہ بیرون ملک جاندا ہے تاں اوتھے دا آزاد میڈیا ایہدے جیہڑا ہیگا نا، جیہڑا ایہہ جھوٹ دا جیہڑا غبارہ ہے نا، اوہدے اتے اس طرح کر کے نا ایہنوں پھاڑ دیندا ہے۔ نیوزی لینڈ، آسٹریلیا اور ناروے دے وچ ہون والی ایہہ جیہڑی شرمندگی اور بے عزتی ہے، ایہنے بھارت دا جیہڑا ماڑا موٹا کوئی 0.000.0% جیہڑا بنیا ہویا سی نا وقار، اوہ وی خاک دے وچ ملا دتا ہے۔ مودی دی اس بزدلی دے اتے ہن پوری دنیا جیہڑی ہے نا، تھو تھو کردی پئی ہے۔ اگر مودی واقعی اینا مقبول اور سچا ہوندا تاں جیہڑی ایہہ پریس کانفرنس ہوندی ہے یا ایہدے کول کوئی وی کسے وی گل دا کوئی جواب ہوندا تاں فیر ایہہ جواب کیوں نہیں دیندا، بھجدا کیوں ہے؟ ایہہ فیر ایہناں صحافیاں دا سامنا کیوں نہیں کردا؟ ایہناں دے سوالاں دا جواب کیوں نہیں دیندا؟ فیر کیوں ڈر کے جیہڑا نا اوہ بھج جاندا ہے؟ عالمی رہنما جیہڑے نا ہن مودی دی اس چالاکی نوں چنگی طرح سمجھدے آ اور اوہ جاندے آ کہ مودی صرف اور صرف تصویراں بناؤنا اور جپھیاں پاؤنا جاندا ہے۔ بس ایہنوں ایہہ شوق اے۔ ایہہ صرف پوزز بنا، پجامہ شرٹ جیہی پا کے اپنا آ جاندا، ویسٹ کوٹ جیہی پا کے، تے اوتھے گل کوئی وی نہیں ہوندی۔ ایون اوہ خود کہندے نیں، بہت سارے لیڈرز نے آکھیا کہ یار، جب بھی یہ اس پکچر کے دوران تو مودی نے مجھ سے کوئی بات نہیں کی، لیکن دند ایویں کڈھی جاندا خواہ مخواہ دے وچ۔ ٹھیک اے، اوہناں نے آکھیا کہ جی ایہنوں صرف اوتھے تصویراں بناؤن دا اور جیہڑا نا اوہ گلے ملن دا شوق ہیگا۔ حقیقت دے وچ ایہدے کولے کوئی وی ویژن نہیں ہیگا اور نہ ہی عالمی مسائل دا کوئی ایہدے کولے حل ہیگا۔ آپ دیکھو، ٹوٹے ٹوٹے ہوئی جا رہیا ویسے، ٹھیک اے۔ اروناچل پردیش دے وچ اوتھے دے قبائلی لوکاں نے اس چیز دا دعویٰ وی کیتا اے کہ دیکھیں جی، اپنی حکومت نوں کہیا اوہناں نے، بھارتی حکومت نوں، کہ ہماری جو ہے نا وہ زمین کے اوپر چینی سرگرمیاں ہو رہی ہیں۔ اوتھے نہیں متھا لانا، پتا نا کہ چین جیہڑا نا اوہ نس تھانی جیہڑا نا دھواں کڈھ دے گا اگلا۔ اس واسطے چین دے سامنے نہیں ہوندا۔ اپنے منی پور دے حالات ویکھ لو کہ کی چلدے پئے آ۔ ایون کہ خالصتان دے حالات ویکھ لو، آہ جیہڑی دلجیت دوسانجھ دی جیہڑی مووی آئی اے، اوہ چلن نہیں دیندے پئے۔ مطلب ایہدا وکھرا ہی قبضہ چلدا پیا۔ تے گلاں ایہنے کرنیاں ہوندیاں دوجے ملکاں نوں، آپدے ملک دے وچ جھانک کے اپنے گریبان دے وچ کدی دیکھیا ہی نہیں بئی کنی اگ لگی ہوئی اے۔ اوہناں مسائل نوں حل نہیں کر سکدا۔ مودی دا اصل چہرہ ہن چھپ نہیں سکدا، ایہہ ہن مکمل طور دے اُتے دنیا دے سامنے آ گیا۔ ایہدا جیہڑا جھوٹ دا لبادہ سی، جیہڑا ایہہ پکانا سی، ایہہ پاٹ گیا۔ مودی نے بھارت دے عوام دے اُتے ٹیکس دے ارباں روپیہ دے نال جیہڑے نا اوہ جیہڑے دورے کیتے نیں، اوہ سارے برباد گئے نیں۔ لیکن بدلے دے وچ اوہدی عوام نوں کی ملیا اے؟ صرف رسوائی، شرمندگی اور ہاسا مذاق۔ ہن وقت گیا اے۔ مودی دے اس جھوٹے پروپیگنڈے دا مکمل طور دے اُتے میں تاں کہنی آں کہ بئی ایہدی عوام جیہڑی اوہ بائیکاٹ کرے اور دنیا جیہڑی اے اوہنوں وی مودی دے اس جیہڑا ایہہ مکار کھیڈ ہیگا نا، ایہنوں مزید برداشت نہیں کرنا چاہیدا۔ لیکن فیر وی ایہنے کیہڑا باز آنا اے؟ ایہدی اینی ذلالت ہوندی اے، فیر وی ایہہ باز نہیں آندا۔ ایہہ اگلا دورہ فیر کرے گا، لیکن پتا نہیں اگلے جیہڑے دورے دے وچ جیہڑے صحافی سوال کرن گے، اوہدا جواب دے سکدا یا نہیں دے سکدا۔ کیونکہ دیکھو، جمہوریت تاں ایہی کہندی اے کہ کوئی لیڈر اگر جمہوری ہووے اور اوہدے کولوں سوال کیتا جاوے تاں اوہ سوال دا جواب دیندا اے۔ اوہ سوالیہ نشان نہیں بن جاندا، آپ سوالیہ نشان نہیں بن جاندا، بلکہ اوہ جواب دیندا اے۔ دنیا سوال کردی پئی اے اور مودی ہر واری جیہڑا نا اوہ بھجدا ہی جاندا اے۔ مودی صاحب ویسے دا جیہڑا نا جھوٹا پروپیگنڈا، جیہڑا ایہہ وکیا ہویا میڈیا اے نا، ایہہ آپدے ہی ملک نوں اندھیریاں وچ لے کے جاندا پیا۔ دنیا جیہڑی اے نا، اوہ ہن جھوٹ برداشت نہیں کردی، اوہ سچ سننا چاہندی اے۔ اور جدوں تک تسی سچ توں بھجدے رہو گے، دنیا دا ہر آزاد صحافی تہاڈے واسطے جیہڑا نا اوہ رسوائی دا نشان بنے گا۔ بہرحال، پروگرام دا وقت ایتھے ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔